جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو۔ محمد ایان تے میں، اسیں چلے آں اج دریا راوی چ مچھی پکڑن۔ چھوٹا چھوٹا پانی اے۔ ہاں جی۔ تے چل کے محمد ایان آہندا اے بھئی ابو چل کے مچھی پکڑی آ۔ ٹیوب نال لئی جاندا اے بھئی وت پانی کدوں ڈونگھا نہ ہووے۔ اوتھوں وی مینوں، ہاں، ٹوئے ٹبے ہوندے نیں، پانی دی جیہڑی نا ہتھ کوئی نہیں ہوندی دریا دی نا۔ فصلاں دے وچوں وچ چلنے آں۔ وچوں وچ جلدی اپڑ جاساں۔ زید بھائی، پیٹر چلاؤں؟ رینچ لا کے کسیجا کھڑا اے۔ ہور کی حال اے؟ ٹھیک اے۔ تے ماہر نوں ریس جیہڑا نا پٹھے وڈھ رہیا۔ صبح نہیں وڈھے نیں؟ کیوں؟ اچھا، کنک وڈھدا پیا۔ ہاں، ایہہ وی ٹھیک اے بھئی کنک وی ضروری اے۔ نوریز بھائی داترے نال پٹھے وڈھ رہیا، کیوں جو 4 وج گئے۔ 4 وجے پٹھیاں the time ہو جاندا ساڈا مال نوں پاون دا۔ تے شتالے جیہڑا اے نا، پھلی لینی شروع کر دتی بی اتے۔ ہاں، بی پھلی چنگی لئی کھڑا اے۔ دیسی شتالا ویکھ، پھل ای پھل لگے۔ شتالا پکانا اے، فیر پکا لواں گے۔ ایتھوں آئے نا، او چلیے۔ ہاں، ادھر ہے او تو۔ ایہہ نوریز دی ایہہ ڈھاری اے، کچیاں کندھاں تسی ویکھ رہے نیں، پرانے زمانے دی جیہڑا نا۔ لہندے پنجاب توں کچیاں کندھاں نیں۔ ہاں جی، ایہہ ساڈے دریا راوی۔ گاں ڈری کھڑی۔ او کالی اگے ڈھاری دے وچ پٹھے کہندا وندا۔ تے ایہہ دیوار ای مسے یار، بھج کے ٹپو ہیں۔ ہور۔ ایہہ مال پٹھے کھا رہیا دراز دا۔ 4 وج گئے نیں تے ہر کوئی مال نوں نا پٹھے پاندا اے۔ مجھی نصیر بھائی جیہڑا نا پیوا کے لئی آندا اے پانی۔ جتھوں پانی پیوا کے لئی آندا اے، اوتھے جا کے اساں مچھی نپنی۔ بس تھوڑی دیر نوں اسیں پہنچن والے آں دریا راوی دے کنارے۔ بس، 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 اسیں کچھ نہیں آہندے، مائی تاں او مل گئی۔ مائی تاں ڈردیاں پئیاں نیں ساڈے توں۔ نہیں ڈردیاں۔ آ جا۔ چلیے۔ ہاں، دریا راوی دے کنارے اسیں پہنچ آئے آں۔ ایہہ پتھراں دا بن تسی ویکھ رہے نیں۔ فیضان تے ایان پچھے پچھے آ رہے نیں۔ پہلے پانی چیک کریے نا۔ ہاں۔ جے چھوٹا ہوئے تے مڑ تے ٹیوب دی ضرورت کائی نہیں۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ایہہ پتھراں دا بن تسی ویکھ رہے نیں۔ ایہہ تے پتھر وی بہت ہونے۔ فیضان او پچھے آ رہیا۔ تے اسیں دریا راوی بالکل پہنچ آئے آں۔ ایہہ جتھے پانی اے، جتھے مچھی پکڑنی اے، اوتھے کر کے اسیں آ گئے آں۔ اک سائیڈ تے جتیاں لاہ لئی ایتھے۔ کدھر جانا؟ ادھر۔ ایتھے لاوے۔ ہاں۔ ایتھے ہتھ تے۔ او پتھراں نوں مچھی نا زیادہ ہوندی۔ ہیں؟ اوتھے گھنی جتی ہوندی۔ آہو۔ اگے او بھائی جیہڑا نا لے گیا اپنا بھیڈاں بکریاں پیوا کے پانی، او وی لئی جاندا اے۔ پانی ہے تے تھوڑا، پر مال دی اللہ سنی، مال واسطے جیہڑا نا بڑا اے۔ ہاں یار۔ ہاں جی۔ پائیے جالی؟ ہاں، آیا۔ تے میں ہن پانی نوں وڑن لگا تے کیمرہ دیون لگا فیضان نوں۔ ڈھکنا اساں کھلار لیا، پانی دے وچ آ گیا۔ چل آ۔ اگوں تھلے نہ رگڑ کے رکھیں، ہاں؟ نہیں، تھوڑا تھوڑا کر تیزی چ لیا۔ آئی، آئی۔ تے اگے ہیٹھاں لا کے رکھ۔ اچھی ہے یار، پچھاں۔ ہور ہے۔ ہن لا۔ ایہہ وچ کیوں پراں چھکی ہوئی؟ چل آ۔ اللہ دے گا، بندہ لے گا۔ نیواں لا، توں ونڈ کے رکھ یار، اگوں توں پہنچائی نا۔ توں چال پتھر۔ ہلے نہیں آئی۔ خالی۔ اگے چل، آئی مجھی۔ عین لا، عین۔ پانی بالکل بہت چھوٹا ہے، پانی بڑا چھوٹا ہے، تاں کر کے مچھی نہیں لگی۔ لگا رہیا ہاں جی، اگے نا ہن اڑ نہ جاوے ٹرالا جیہڑا۔ بڑا مشکل ہے نا ٹرالا چڑھایا اس ریس دے کے۔ تے نا چھوٹے چھوٹے بچے وچ مجھیں نوا رہے نیں۔ تے ابو تے آن ہن مچھی دے مگر چلے ہن، بھئی مچھی اوتھے زیادہ آندی جتھے مجھیں بیٹھے ہن۔ ہاں جی، ابو تے آن بھائی مچھی دے پچھے اپڑ گئے نیں، بھئی اوتھے نا مچھی زیادہ آندی جتھے مجھیں بیٹھیاں ہوئیاں ہون۔ مجھیں نکل رہیاں نیں۔ تے آن بھائی ہوری نا پہنچے کھڑے نیں، آن تے ابو۔ ایان بھائی کو ڈنگلا ہی نہیں صحیح لگ رہیا، تھلے باہر آندا۔ او مال نکل گیا، ابو ہوری بس ہن پہنچ گئے نیں۔ اللہ دے گا۔ پانی ڈونگھا ہے۔ ہاں جی، اوتھے ابو کہہ رہیا بھئی پانی ڈونگھا۔ ہاں جی، بھئی اوتھوں پانی چوں مچھی نہ آوے گی۔ اللہ دے گا، بندہ لے گا۔ مچھی کوئی نہیں ہے جی۔ ابو کہہ رہیا بھئی مچھی نا کوئی نہیں دریا۔ ہن تھوڑا جیہا نا ادھے کر کے لاؤں میں۔ انج کر کے مچھی لگا کے۔ ایان بھائی کو صحیح ٹریندا نہیں پیا اصلی پانی چ۔ کھالے۔ ہاں جی، اب اگلے وچ نا تسی ویکھنا ٹرے ویندے نیں تے کھاندے ویندے نیں، اڈ کے جا رہیا ہے۔ آ بھائی مال لے کے پہنچ گئے نیں اودھر۔ کجھ آ کھڑے نیں تے کناں دا جو بیٹھا ہے دریا چ، کناں دا نکلدا پیا تے کناں دا پہنچا کھڑا ہے۔ چل۔ اوئے، ساہ چڑھ گیا۔ ہیں، چا۔ کھالے۔ وقت بڑا، ویل بڑا۔ پر دوسرا نا، مچھی کوئی نہیں ہیگی۔ ساہ چڑھ گیا۔ ٹیوب نال کی کروں؟ پانی تو چھوٹا چھوٹا ہے۔ آندے ڈونگھا ہوندا تاں فیر ٹیوب دی ضرورت ہونی اے۔ او یار، شوق کردا صرف نہاون دا۔ ایہنے مینوں جھوٹ ماریا بئی جیہڑا نا ابو مچھی بڑی لوک پکڑ رہے ہین، تے چلیے آپاں وی پکڑ لیائیے، لیکن مچھی وچ ہے ہی نہیں، اوہ آوے کتھوں؟ چھوٹی پونگ ہی نہیں ہے، اوہ وی بگلا کھا گیا۔ ہاں جی، کوئی تیلا تیلا ہے۔ ایہہ دریائے راوی دے کنارے پتھراں دے اُتے بیٹھا تے ایہہ دریائے راوی دا کنارہ کنارہ تہانوں دکھا رہیا ہاں۔ انہاں رُکھاں تائیں پتھر ہن نال نال بند دے، تے رُکھاں توں اگے جیہڑا نا کھمب جیہڑا ہے نا کچی کھمب ہے۔ تے ایہہ پانی تھوڑا جیہا کھڑا ہے ساڈے نا بڈھ وچ، جتھے ساڈے گاؤں دے نال ہے نا بڈھ بنی ہوئی۔ گرمیاں دے وچ پچھلے جون، مئی، جولائی اسی بڑی مچھی پکڑی ایتھوں۔ اوہ بچہ وی مجھیں، ایہہ تن ہین اوہدیاں پچھے رہ گئیاں، اوہ لے کے جا رہیا ہے۔ تے پہلے آ دوسرے لوک جیہڑے نا، کیوں جو سارا دن چرائی کرائی ایہنے تے فیر پانی چ لیا کے نوا پیوا کے تے ہن فیر جا کے پٹھیاں تے بنھ دیسن۔ تے محمد ایان جیہڑا ہے نا صرف انجوائے کردا پیا ہے۔ دیکھو ٹیوب دے اُتے نا، اوہ اگے لے جا پانی، اگے تھوڑے ڈونگھے پانی چ لے جا ٹیوب، اوتھے۔ اوتھے اگے لے جا۔ میں اوہناں تینوں جھوٹے دینا۔ اوہ پرلے پاسے جتھے مجھیں بیٹھیاں رہیاں نا، اوتھے پانی ڈونگھا ہے، جتھے مجھیں بیٹھیاں رہیاں۔ اوتھے کر کے لے چل نال، اوتھے جھوٹے لاؤ۔ میں وی آؤندا پیا۔ ہاں ایان، تراریاں لیندا پیا۔ اچھا۔ اوئے، پتھر لگ گیا۔ پتھر بڑے پئے نیں نا، بڈھ دے نال نال کنارے دے پتھر بڑے پئے نیں، پانی دے وچ وی آئے پئے نیں۔ آہ ویکھ رہے نیں، مینوں تے پیر تے لگ گیا تھوڑا جیہا۔ اٹ بڑا زیادہ۔ تے میں ہن پانی دے وچ جا رہیا اگے ڈونگھے پانی دے وچوں نا پرلے پاسے جا کے، تے اوہ میرا بھتیجا جیہڑا نا مجھیں لے آیا عامر، اوہدا اوتھے صافا رہ گیا۔ کپڑا جیہڑا نا گرمی دے وچ سر تے لیا ہویا سو تے مجھاں نوں لے آندا سی پانی دے وچ نواون پیواون۔ تے اوہ صافا پرلے پاسے، پرلے کنارے جیہڑا نا وسار گیا ہے۔ ایان، ایتھے ٹھنڈا پانی ہے، ایتھے لاؤ تراریاں۔ آ جا ایتھے۔ میں اوہنوں سد کے آکھیا سی، چاچو اکھے صافا نا چکی لوے آ، میرا صافا اوتھے بھل گیا میں۔ ہاں یار، اوہ رات نہ پھنڈکا سٹ یار، کی کردا؟ یار، پانی تے نہ مکا، اور توں آپے ہی نہا، مینوں ہی خراب کرنا۔ نہیں، توں آپے ہی نہا۔ اُتے لما ہو جا، لما، لتاں اگاں رکھ باہر، لتاں اگاں رکھ، کنڈ پچھے رکھ لے۔ ایتھے تے ڈونگھا پانی آ گیا، اٹ بڑا وے، ٹریا نہیں جاندا، بڑی مشکل نال ٹردا پیا۔ بڑا اٹ اے، گوڈے گوڈے اٹ اے۔ لے، پانی تے مینوں آ گیا لک تائیں۔ میں تے سارا بھج گیا یار۔ ایتھے ڈونگھا ای آ، ویکھ۔ کتھے؟ آ ویکھ، ایتھے ڈونگھا ای پانی۔ ایتھے یار جالی لایا، ایتھے لائیے مچھی کوئی آوے تے۔ ہاں، چا لیا۔ او صافا پیا دوئے کنارے۔ ایہہ ہن میں چا لواں تے مڑ واپس جیہڑا نا وچوں پانی دے جانا پوسی۔ لو جی، پانی چوں نکل آیا میں باہر دوسرے کنارے۔ تے آہ جیہڑا کپڑا ہے نا، ایہہ میرا بھتیجا وسار گیا، صافی جیہڑی۔ اینوں ہن میں گل ول لواں۔ ایان جیہڑا نا، بڑیاں تراریاں لے رہیا ہے، بڑا مزہ کر رہیا لے۔ ایہہ ٹیوب دے اُتے نا تیردا وندا۔ ویکھ، پیر ہی چائی وندا۔ ہاں، ایویں تردا وا۔ تینوں ٹیوب بڈن نہیں دیندی۔ اچھا۔ ہاں، ایس طرح۔ مچھی کوئی نہیں آیا نا؟ ہاں جی۔ تے محمد فیضان جیہڑا ہے نا پتھراں تے دوسرے کنارے بیٹھا ہے۔ فیضان بھائی جا رہا، میرے کپڑے نویں آ، تاں واسطے وچ نہیں وڑیا۔ پتہ نہیں بیٹھا کتھے۔ کیمرے چ ہی نہیں آ رہیا۔ اچھا۔ مینوں تاں نظر نہیں آوندا پیا۔ اچھا، او بیٹھا، ہاں، اوہ بوٹے دے لاگے بیٹھا، تاں کر کے مینوں نظر نہیں آ رہیا۔ او مینوں تاں دسدا ہی کوئی نہیں پیا، مینوں تاں نظر ہی نہیں آ رہیا۔ میں آکھیا پتہ نہیں کتھے۔ کیمرہ زوم کیتا تاں نظر ہی نہیں آیا۔ میں ٹبی ماروں نے۔ کیوں؟ ہاں، ٹبی مار۔ لو بئی، ایان ٹبی مار گیا۔ او ٹوب گئی، ٹوب پھڑ، ٹوب پھڑ، ٹوب پھڑ، چلیے۔ مچھی نہیں ہے، نہیں، کوئی نہیں ہے۔ ایویں وقت تے وائل ہے۔ ایہہ تہانوں میں دوسرا کنارہ وکھا رہیا، تھوڑا جیہا پچھے آیا دوسرے کنارے، کچے کنارے، جتھوں میں کپڑا چکیا ہے میں بھتیجے دا، صافا جیہا، تے ایتھوں صحیح تہانوں نظر آ رہیا دوسرا کنارہ جیہڑا نا۔ ایتھے 1988 دے وچ نا بڑا وڈا سیلاب آیا تے بڑا پانی دریا 1988 دے وچ ایتھے وہندا رہیا۔ ہاں، اتے چڑھ جا۔ ایان آہندا بئی مینوں جھوٹا دے۔ ایہہ ٹوب پھڑ کے میں ایان نوں نال نال ڈونگھے پانی چ، مینوں نا دھنی تائیں آ گیا۔ لک توں تاں آ گیا۔ میرے پیر ہی کوئی نہیں لگدے۔ ایتھے ڈونگھا تاں تے مجھیں ایتھے بہندیاں۔ ڈونگھے پانی دے وچ تھلے اٹ وی ٹھنڈا ہے تے ایتھوں نکا آ گیا۔ لے ہن آپے آ گیا میں۔ ہن تاں تھلے آ بڑا، تیرے تے پیر چڑھ جانا۔ ٹائم ہوندا ہے ہک ہک کم دا، ہک ہک چیز the time ہوندا ہے۔ جون، جولائی، اگست، دسمبر تک نا، جنوری تک اسی ایتھوں مچھی پکڑنے آں۔ پانی جدوں آوندا ہے نا نواں، ہر سال نواں پانی آوندا ہے تاں اسی ایتھوں مچھی بڑی پکڑدے ہن لوک ساڈے، دوروں دوروں پنڈاں والے وی آ کے، تے اسی وی پکڑنے آں ایتھے۔ میں تاں ایں اس پار، اس کنارے توں اس کنارے جاون تائیں میرا جیہڑا نا، مینوں ساہ چڑھ گیا۔ ایان، آ ویکھ پونگ ٹپدی، آ ویکھ، پونگ ہے، وڈی مچھی کونی ہے۔ آئے سی مچھی دا شکار کرن۔ چلو مچھی پکڑ لئیے، نالے ایان جیہڑا ہے نا انجوائے کر لیسی۔ اوہ کم ہی نہیں بنیا۔ محنت ساڈی جیہڑی نا ضائع گئی۔ محنت کی، اک چیز ہے وی نہیں، ہن ملنی کتھوں؟ اینے پانی دے وچوں کوئی ادھ پا دی مچھی آ جاوے۔ آؤ ایان وی، آؤ وی۔ آ جا یار، چلیے۔ آ جا، آ جا بس۔ لو جی، میں ہن دوسرے کنارے نوں کپڑا چا تے پتھراں والے کنارے آ گیا۔ آہستہ آہستہ پیر رکھدا پیا، اگے وی مینوں پتھر لگ گیا پیر تے۔ اوئے، اک پتھر تلکنا ہوندا ہے، دوسرا تھلوں پیر سارا گلا ہویا ہویا، نال اٹ لگا ہویا۔ ایہہ تسی ویکھ رہے نے، ایہہ راوی دی جیہڑی نا مچھی پکڑن دا جگہ تہانوں اسی وکھا رہے ہاں، وزٹ کروایا ہے اج۔ تے گرمیاں دے وچ انشاءاللہ اسی ایتھوں مچھی پکڑاں گے۔ پچھلے سال وی بڑی پکڑی۔ ایہہ پتھراں والے بند تے ویکھو تسی، ایتھے وی قدرت دا نظام، کتنی بوٹی تے کتنا شتالا جمیا ہے۔ اتاں جیہڑے ہن بوٹے دوسرے کانیاں دے۔ بڑی مشکل نال یار میں تے پہنچیا۔ آ کپڑا تے پھڑ لا۔ عامر دا۔ اوہ صافا ایتھے ہی بھل گئے۔ اے لے۔ تے محمد فیضان تے محمد ایان دا وی اک یوٹیوب چینل ہے، فتیانہ منڈا نوں تسی لائک تے سبسکرائب ضرور کرنا ہے۔ تے دوویں منڈے جیہڑے نا، محمد فیضان تے محمد ایان، اس تے ولاگ بنا رہے ہن۔ تے انہاں دا وی ماشاءاللہ جیہڑا نا بہت اچھا ولاگ ہوندا ہے لہندے پنجاب توں۔ لے مائی، ٹھیک ہے؟ ٹھیک، مہربانی۔ ہیں؟ ہاں جی، ویورز جیہڑے ویکھدے پئے نے ابو the channel, ساڈے چینل لائک تے سبسکرائب کر دیو، بیل آئیکن پریس کر دیو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ ساڈے چینل دا نام ہے فتیانہ منڈا۔ کی چینل دا نام ہے؟ فتیانہ منڈا۔ فتیانہ منڈا؟ ہاں جی۔ اچھا۔ ہاں جی۔ چلو، تمام ویورز نوں بھئی ایہہ ریکویسٹ ہے، محمد ایان تے محمد فیضان دے چینل نوں وی تسی سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، اگے دوستاں شیئر کرنا ہے۔ ویڈیو پوری واچ کرنی تے اچھے اچھے کمنٹ کر کے بچیاں دا تساں نا حوصلہ بڑھانا ہے تاکہ محنت آپدی جاری رکھن۔ لو جی، اج مچھلی پکڑن دا ولاگ جیہڑا ہے تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ تہانوں ضرور پسند ہوسی۔ سانوں کمنٹ کر کے دسنا بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔